قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ دے ایک جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ اللہ رب العزت نے ارشاد فرمائے یا ایہا الذین آمنوا اتقوا اللہ۔ پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا اے ایمان والو تقوی اختیار کا جو اللہ کو ڈر جو متقی بن جو پرہیزگار بن جو وابتغوا الیہ الوسیلہ اللہ تک پہنچن واسطے کو وسیلہ ڈھونڈو۔ اس آیت مبارکہ دا سادہ جو میں ترجمہ آپ دی گوش گزار کر دیتا۔ آیت مبارکہ دے اس جز دی اسی 3 حصے کر لینے۔ اللہ کریم نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والو۔ قرآن مجید سے تقریباً اللہ نے کم و بیش 88 مرتبہ منو اور آپ احباب نو یا ایہا الذین آمنوا فرمائے۔ قرآن مجید کے اندر اللہ نے پچھلیوں قوموں نے مخاطب فرمایا تو ارشاد فرمایا یا بنی اسرائیل، اے اسرائیل دیو پترو، اے بنی اسرائیل۔ اسرائیل چونکہ حضرت یعقوب علیہ السلام دا نام ہے، اے اولاد یعقوب۔ جدو ساڑی واری آئی تو فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والیو۔ علماء نے فرمایا کہ پچھلیاں امتان دے نبیان اللہ کریم جدو پکار دے سن تو ارشاد فرما دے سن یا ایہا الذین آمنوا، نبیان اللہ فرما دا سی اے ایمان والیو، اور جدو اللہ امتان پکار دا سی تو رب فرما دا سی یا ایہا المساکین، اے مسکینو۔ او حسین لقب جدنا اللہ نے پچھلے نبیان پکاریا، اپنے معبود غلامن رب نے اسے حسین لقب نال پکاریا۔ کسی نو کہنا کہ اے ایمان والیا تے کجا، کسی نو کہنا او فلانے دیا پترا۔ میں آسان کر کے عرض کرا، محمود غزنوی بادشاہ تے دے وزیر ایاز دی بڑی محبت تاریخ وچ مشہور ہے۔ ایاز دا بیٹا سی جدا نام سی محمد۔ محمود غزنوی جدو بھی ایاز دے بیٹے نو بولانا تے بڑے پیار نہ کہنا محمد بیٹا میری گل سن، میرا فلاں کم کر کے آ۔ ایاز نے خوش ہونا کہ بادشاہ سلامت میرے نال ہی نہیں میرے پتر نال بھی محبت فرما دے۔ ایک دن ایاز تے محمود کٹھے بیٹھے تے، محمد ایاز دا بیٹا گزریا تے محمود نے آکھیا او ایاز دے پتر ادھر آ میری گل سن۔ ایاز نے ہاتھ جوڑ کے عرض کی تھی حضور میرے پتر کو گناہ ہو گئے، ہمیشہ محمد کہہ کے پکار دے ہوتے، آج ایاز دا پتر کہہ کے بلائے۔ محمود غزنوی نے فرمایا کہ غلطی تیرے پتر کو نہیں میرے کو ہو گئی ہے، اصلی چھے تیرے پتر دا نام محمد ہے تے میں تیرے پتر دے نام دے ادب دی وجہ تو انہوں کدے بغیر وضو دے نہیں بلایا۔ آج میرا وضو نہیں، میں ایاز دا پتر آکھیا محمد نہیں آکھیا کہ تیرے محمد دی بے ادبی نہ ہو جاؤ ہے۔ معلوم ہو گیا کہ کسی دا نام لے کے پکارنا اے احترام بھی ہے، محبت بھی ہے، شفقت بھی ہے۔ تو کس نے کہنا وہ فلانے دیا پترا؟ ان ہاں دی باری آئی تے اللہ نے فرمایا یا بنی اسرائیل او یعقوب دیا پترو۔ تے جدو آئی نا ساڑھی باری فرمایا او ایمان والے ہو۔ ویسے میں سچی دساں تھے سبحان اللہ کہنی بھندی سی، میں کہا میں ذرا یاد کرا حضور میں تقریباً فیصل آباد کو ہفتے 2-3 باری آندہ رہنا، یہ سارے محبتہ شفقتہ کر دینے تے انہاں میرا ادھار بھی چل دا ہے تے یہ میرا پیار دا سبحان اللہ دا ادھار بھی کر لیں دینے کدے کدے۔ اچھا پچھلے ادھار سارے آج اتارو میں نال لے جاواں سارے بھائی سبحان اللہ جنی کٹھی کیتی منو دے دو۔ جنہوں یاد ہے کہ میں ہاتھ نال ہی گھروں لے کے ٹوریا سا ہوں، اپنا تے نال دے دا ہاتھ چوکے بولے سبحان اللہ۔ ایک کوشش ہور کرو بھلا۔ خلیفہ منیر صاحب لنگر بڑا سونا کھوان دینے، میں نے یقین ہے نہ تو انہوں کھوا کے بٹھایا ہوئے گا، تُسی تاج ڈیلی سبحان اللہ پہ بول دو، تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو۔ بندہ سبحان اللہ کہنے جو گا ہو جاندہ ہے، جدہ کھائیے او دا گائیے، جدی امی نے دسے نا تو تا پلے محمد دے لنگر تے میں سننی ماں دا پتر بولے سبحان اللہ۔ میں تو انہوں لمبی چوڑی علمی بحث چنی الجھانا، ایک دو بات پریدی کر کے میں تو انہوں بس اولیاء اللہ دے ڈیرے تے لے چلا۔
امام حسن رضی اللہ تعالی عنہ جدو بھی قرآن مجید دی تلاوت فرما دے سن جتھے بھی یا ایھا الذین آمنوا آندا سی نا آپ اتھے قرآن مجید بند کر کے تے رو کے کہندے سن لبیک اللہم لبیک، میرے مالک میں حاضر ہوں۔ اللہ فرما رہا او ایمان والے تو کہندے جی میں حاضر ہوں۔ مفسرین فرما دے کہ قرآن مجید جدو بھی یا ایھا الذین آمنوا آجے تے تیار ہو جاؤ، یا تے اللہ کسی نیکی دا حکم دیون لگے تے یا اللہ کسی برائی تو منع کرن لگا ہے۔ اس مقام تے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنو، میں صرف یا ایھا الذین آمنو تے تقریر کراں تے علیحدہ عنوان ہے۔ ارشاد فرمایا اے ایمان والے، ہن ایمان دی گل ہو گئی۔ عرض کی تھی یا اللہ میں کلمہ بھی پڑھ لیا، عشق رسول بھی آ گیا، ایماندار بھی بن گیا، ہن میں کی کرا؟ اللہ فرمایا اتقوا اللہ، ہن اللہ کو ڈرو، تقوی اختیار کر، متقی بن، پرہیزگار بن۔ ایمان دے بعد تقوی، اور تقوی کا دے نال ملدا ہے؟ پڑھیے قرآن، بے مرشد نال میں کدے بولیا نہیں تے مرشد والا بولے سبحان اللہ۔ میں نے سچی دسو سیدہ دے چہرے ویکھ کے سبحان اللہ کہنوں دل نہیں کردا؟ ادھر ویکھی جاؤ تے سبحان اللہ کھی جاؤ۔ ہن تقوی کا دے نہ ملدا ہے؟ آصف نقشبندی صاحب اللہ کریونی رضا فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ پروردگار ارشاد فرمائے انسانوں میری عبادت کرو۔ عرض کی تھی اللہ لوگاں پتھراں دی پوجا کر لئی، لوگاں چل سورج ستارے نو معبود بنا لیا۔ عرض کی تھی اللہ لوگاں اپنے ورگے انساناں دی پوجا کر لئی۔ عرض کی تھی اللہ سی تیری عبادت کیوں کریے؟ فرمایا اللہ دی خلقکم والذین من قبلکم، پروردگار نے فرمایا میں تینوں بھی پیدا کیتا ہوں، میں تیرے بڑکیاں نو بھی پیدا کیتا ہوں۔ عرض کی تھی اللہ جے تیری عبادت کرا تے عطا کی کرے گا؟ اللہ فرمایا لعلکم تتقون۔ پروردگار نے فرمایا میری عبادت کر میں تینوں متقی بنا دے گا۔ ہن پتہ لگیا کہ جے تقوی لینا تے عبادت کرنی پوے گی۔ اللہ فرماتا عبادت کر اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اچھا عبادت کریے تے تقوی مل دے۔ اچھا جی اور کتنا تقوی مل دے؟ پھر پڑھا قرآن، تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے تھی۔ میں نے پتا موسم ذرا ٹھنڈا ہو گیا ہے، ٹھنڈے موسم جو کچھ بندے ویسے بھی سلے ہو جاندے ہیں۔ میری طبیعت بھی نہیں اس قابل ہے کہ میں تو انہوں لمبی چوڑے تقریر سنا سکا، میں بس جلدی جلدی بات سمیٹنی ہے، تسا میں نو ساتھ دینا ہے۔ میں تو انہوں ہولے لے تصور تے تخیل علی پور سیدہ اتھو چورہ شریف تو ڈائریکٹ مدینہ شریف چلیے۔ اللہ نے رضا فرمایا یا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ پروردگار نے فرمایا ایمان والے میں تہاڈے تے روزے فرض کیتے جو میں تہاڈے تو پہلے تے فرض کیتے سن۔ یا اللہ کیوں؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ قربانی دی باری آئی تے اللہ نے فرمایا لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم۔ قربانی دا بھی اصل مقصد تقوی ہے۔ نوجوانوں پتہ لگیا نماز پڑھیے تقوی ملدا ہے، روزہ رکھیے تقوی ملدا ہے، پتہ چل گیا کہ حج کریے تقوی ملدا ہے، متقی بندہ بن جاندا ہے، قربانی کیتے بندہ متقی بن جاندا ہے۔ عبادت دے اندر ساری عبادت عمل صالح آ گئے۔ اللہ نے فرمایا ایھا الذین آمنوا اتقوا اللہ، پروردگار نے ارشاد فرمایا ایمان دے بعد نماز روزہ حج زکات ادا کر، جدوں متقی بن جائے۔ عرض کی دی اللہ ایمان بھی آ گیا، عبادت کر کے
تقوی بھی لانے آؤ. عرض کی تھی اللہ کیا میری جنت پکی ہو گئی؟ اللہ نے فرمایا جنت پڑے نہیں پہ آؤ. عرض کی تھی اللہ کیا میرا ایمان قبول ہے؟ اللہ نے فرمایا گارنٹی کوئی نہیں. عرض کی تھی اللہ تیرا قرب مل جائے گا؟ اللہ نے فرمایا گارنٹی کوئی نہیں. عرض کی تھی کیویں ملے گا؟ اللہ نے ارشاد فرمایا ایمان دے بعد تقوی اختیار کر جا. تقوی عبادت دے نال مل گئے پھر بھی اپنی ایمان تے ناز نہ کری, اپنی نمازاں تے روزے تے ناز نہ کری, اپنے تقوی تے بھی ناز نہ کری. عرض کی تھی اللہ دے بعد کی کراں؟ فرمایا وابتغوا الیہ الوسیلہ. پروردگار نے فرمایا میری ذات تک پہنچن واسطے وسیلہ ڈھونڈ. شاہ ولی اللہ محدث دہلوی فرمایا اے وسیلے تو مراد مرشد کی ذات ہے. اللہ نے فرمایا بندیا کہ میرے تک یوں نہیں ولی دا وسیلہ لے کے آؤ. نوجوان مجھے سمجھ نہیں آئی میں آسان کر دے ماں. اج میں جدو فیصلہ آباد آیا کہ سارے فیصلہ آبادی نوجوان مینوں ملے چوک دے اندر ملے. میں آخیا مینوں محفوظ دی گلی دا پتہ نہیں کدھر جانا کہڑے محلے جانا ہے. انہاں آخیا سی صاحب ساڈے نال آ جاؤ سانو راہ دا پتہ ہے, سانو راہ دا پتہ ہے, سانو راہ دا پتہ ہے. اللہ فرمایا نمازاں پڑھنے والے آؤ. نمازاں نال رب نہیں ملدا. جے میرے نال آنا ہی میرے پالے آنا ہی او دے نال آویں جنوں راہ دا پتہ. جنوں راہ دا پتہ. وابتغوا الیہ الوسیلہ دا سوکھا ترجمہ. مرشد والا بولے سبحان اللہ. اللہ نے فرمایا دعا کریا کرو اہدنا الصراط المستقیم, سانو سیدھا راہ وکھا. تے سیدھا راہ محمد والا. اچھا میں جدو اللہ نے فرمایا نا ففروا الی اللہ, آجو اللہ وال دوڑو, اساں دوڑ لگا دیتی. اللہ نے فرمایا ہن ذرا ٹھہر جو. یا اللہ کیوں؟ فرمایا او جڑا راہ وچ ایک بندہ بیٹھا نا, جڑا کتا بیٹھا, او لا اقعدن لهم صراطک المستقیم. او جڑا شیطان کتا ہے نا, انہیں آکھیا سی میں تیرے جڑا سیدھا راہ نا صراط مستقیم اس راہ تے بہ جانا ہے, تے جڑے تیرے والا ہونے نے میں انہاں تیرے تک تے نہیں آون دینا. راہ وچ شیطان بیٹھا جے کتا. کتا ہوئے نا کوٹھی دے باہر بیٹھا تے لوگ کہندے نے اندروں کسی نو بلاؤ او نال لے جائے. جدے کولو کتا ڈردا ہے اندروں کسی نو بلاؤ. اللہ فرماندا ہے جے آنا ہے نا صراط مستقیم تے او راہ جڑا میرے وال آوندا ہے ففروا الی اللہ. تے راہ چ بیٹھا لا اقعدن لهم صراطک المستقیم, اس راہ تے بیٹھا شیطان کتا. کسے اوس نہ لاویں جڑا آوندا جاندا رہندا ہے, جڑا اس راہ تے آوندا جاندا رہندا نا. بھائی میرے کو نہیں کیتی جانی اس موضوع تے تقریر. آؤ میں تانوں نہ سوکھا جا ترجمہ میاں محمد بخش کولو کروا دے. وہاں ایڈی ڈیلی سبحان اللہ. ہاتھ چکو گے تو میری تسلی ہونی. عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے دا بیٹا مٹھا جے ترجمہ دو ہی مصرے کر کے ساری گل ہی مکا دیتی. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے رات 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 ہر کوئی آنکھیں میں بھی آنکھاں را دے دل مرشد تینوں راہ نہیں لبنا ارل مرسے مرشد تینوں بن مرشد تینوں اے راواں نہیں لبنا ارل مرسے بچ راہ دے.
ان مرشد تینوں راہ نہیں ہو لبنا وابتغو الیہ الوسیلہ رول مرسیں وچ راہ دے ہو سکتا ہے کسی نوجوان دے ذہن چ خیال آ جائے آسی صاحب اللہ فرماتا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ میں شارک دے نیڑے ماں تے جڑا ایڈا نیڑے رابے او دے کول پہنچن لئی بھی وسیلہ چاہیے ایڈنی نیڑے رابے جے رب انہی نیڑے بیتے ولیاں بھی کی لوڑے ولی دا وسیلہ کیوں بیعت کیوں ضروری ہے کسی مرشد ہاتھ چاہت دینا کیوں ضروری ہے رابط ہے ہی شارک دے نیڑے وہ کہندہ میں سارے اندھی سننا کل ٹھیک ہے بھائی بالکل ٹھیک موقع سے رب شارک دے نیڑے بھی ہے سننا دا بھی سارے اندھی ہے اجیب دعوت الداعی اذا دعان سارے اندھی سننا دا میں عرض کی تھی یا اللہ گل تے اس بندے دی ٹھیک ہے کہ تو شارک دے نیڑے میں تو سنو دا بھی ساریاں دے پھر اسی ولیاں دے بوے کیوں جائیے اللہ فرمایا ولی دے بوے تے تینوں جانا ہی پڑنا یا اللہ کیوں فرمایا سنو دا میں سارے اندیاں پر من دا میں پیارے اندیاں سنو دا میں سارے اندیاں من دا میں پیارے اندیاں گرامی قدر حضرات بیعت کیوں ضروری ہے اگر بیعت ضروری نہ ہوندی رب ڈائریکٹ ہی مل جاندا تے ابو بکر تے عمر تے عثمان تے علی تے بلال تے طلحہ تے زبیر تے ابو ہریرہ سارے صحابہ محمد دے ہاتھ رکھ کے بیعت نہ کر دے ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم جے مرشد دی ضرورت نہ ہوندی بعد نوجوان کہندے نے کہ میری امی میرا مرشد ہے جی ابو دے ہوندے مرشد دی لوڑ بھی کیڑی ہے تیری امی ابو تے ہے تے ابو بکر دی امی ابو کوئی نہیں بھائی صحابہ دی بھی تے امی ابو ہے پر انہاں نے مصطفیٰ دے ہتھاں تے ہاتھ رکھ کے بیعت کی تھی یہ بیعت بڑی ضروری ہے اللہ نے جے قرآن میں آیات پڑھا نا آیات صرف بیعت واسطے ولیاں دے قرب واسطے کیوں ضروری ہے تے میں الحمدللہ میں تے حافظ قرآن میں تے ڈھیر لگا دے ماں قرآن دی آیتاں پڑھ کے مگر میں انہاں پڑھنا جنہ تو انہوں حضم ہو جائے میں اپنے عنوان دے مطابق کر پڑھنا میں دسنا ہے کہ مرشد کیوں ضروری ہے کیوں مرشد دی ضرورت ہے بیعت کیوں ضروری ہے اسی کیوں ولیاں دے ڈیرے جانے ہیں یار توڑے فیصلہ بات جو ٹرین گزر دی ہوئے تے بندہ آکھے جی میں یہ لائن تے کھڑا مات ریلوے لائن تے اے تو ٹرین گزرنی ہے میں بھی بہ جاواں گا وہ بہ جائے گا بولو تے جے ٹرین تے بہنا ہوئے تے کی کرنا پوے گا اسٹیشن تے جانا پوے گا اللہ دی رحمت بھی ہر جگہ ان رحمت اللہ قریب من المحسنین جی میں ٹرین ہر جگہ گزر دیئے پر بیٹھن لے اسٹیشن تے جانا پہندہ ہے نا انج خدا دی رحمت ہر جگہ موجود ہے پر داتا صاحب اسٹیشن تے جانا پہندہ ہے پھر چورا شریف تے علی پر سیدہ اسٹیشن تے جانا پہنا ہے وہ جڑیاں او دیا رحمتان دے اسٹیشن میرا دل کردہ میں ایدہ ترجمہ حضرت سخی سلطان باہو کل کروا کے دے ہاں اے سلطانی میں مڈے بیٹھے نے بھائی ساڑھے ماشاءاللہ قادری سلسلے دے تے اے میں نکانے چکا کہ گیا جو دو شیر سنانے ہیں میں دو ہی سنا دے مانگا مگر میں چکے عنوان دیتا حضرت قبلہ حضور قبلہ علم میں سنانے نے عارفان دے سلطان جدو ایس پینڈے وال گئے نا آج جڑی میں بحث کر رہا کہ ولی دی کیوں ضرورت ہے آپ رجا فرما دینے نا رب عرشے محراب
ماشاءاللہ ماشاءاللہ سبحان اللہ نہ رب عرش معلا ہوتے تے نہ رب خانے کعبے ہو بابا جی نہ رب علم کتابی لبا تے نہ رب وچ محرابے ہو 5 ویلے جڑے ہوندے نے پوچھ لو کدے نہیں ملیا ایتھے گنگا تیرتھ بھی نہ ملیا لوکا مارے پینڈے بے حسابے ہو پر جد دا مرشد ملیا واہو میرے چھوٹ گے کل عذابے ہو وَابْتَغُوا إِلَيْهِ الْوَسِيلَةَ یاد ہے کہ راتوں رات حضرت عیسیٰ علیہ السلام دی امت ولی نوجوان سن بالکل ینگ لڑکے بادشاہ دقیانوس دا دور سی دقیانوس بادشاہ جیڑا حضرت عیسیٰ دا کلمہ پڑھتا سی انہوں قتل کر دیتا سی 6 نوجوان بچے مفسرین فرماندے نے کوئی غریب بچے نہیں سن بڑے امیران تے وزیران دے بیٹے سن ینگ بچے انہاں عیسیٰ علیہ السلام دا کلمہ پڑھیا تے اللہ نے انہوں نے مقام ولایت عطا کر دیتا راتوں رات او ولی جان بچا کے نہ تے شہر وچوں نکلے کہ دقیانوس بادشاہ نو خبر ہو گئی تے قتل کر دے گا بادشاہ دے ڈر تے خوف دے نال جدوں ولی شہر چوں نکلے ایک چھوٹا جا کتا مفسرین فرماندے نے بالکل چھوٹا جا کتا سی ادھر رنگ سی سرخ رنگ دا کتا انہاں ولیاں دے پیچھے پیچھے ٹر پیا ایک ولی نے نہ دھتکار کے آکھیا ہٹو کتیا ادھی رات ویلے چھپ کے جا رہے ہیں جے تو بھونکے آتے کو پولیس والا یا کو فوجی اٹھ گیا گرفتار کرے گا سولی اساں چھڑ جانا ہے تے تو بھونکے گا تے کتا ولیاں وال ویکھ کے کہنے لگا جی میں انہاں کتیاں چوں نہیں جی جڑے ولیاں نو بھونک دینے کیونکہ کتے ولیاں نو بھونک دینے تے ولیاں نو کتا ہی بھونک دینے پر او جڑا کتا ولی نو بھونک دا کتے نو یہ نہیں پتا ہوندا کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا کتیاں دے بھونکن نال کدے فقیراں دے رزق تے نہیں نہ گھٹے کتے نو کی فرق پیندا جنہ مرضی ولی نو کی فرق پیندا کتا جتنا مرضی بھونکی جاوے کتے وال ویکھ کے ولی کہنے لگا کہ دھتکاریا نہ تے کتا پتہ کی کہنے لگا کتا کو بول کے کہنے لگا نہ میں پھونکاں تے نہ میں ٹوکاں تے نہ میں شور مچاواں اور نسبت پاکاں لوکاں کتے میں بھی بخش آ جاواں اچھا جی ولی نکلے تے غار وچ جا کے کہا غار وچ جا کے لیٹ گئے نیند آ گئی مفسرین فرماندے نے قرآن مجید بھی اللہ کریم نے دسیا 309 سال ولی ستے رہے کتنے تھوڑا جا اونچا بولیا جی کتنے 309 سال ولی اندر ستے رہے فرشتیاں نے آ کے تے غار دے اگے ایک پتھر رکھ دیتا کتا باہر لیٹ گیا ہن کتا لیٹیا کیویں اللہ نے قرآن مجید اس کتر دے لیٹن دا نا کتر دے لیٹن دا انداز قرآن وچ رب نے فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ اللہ فرماندا انہاں دا کتا انہاں دے در تے اپنے بازو پھیلا کے بیٹھ گیا اچھا سویرے نا کدھر کتا بیٹھا ویکھیا جے تے غور کریا جے کتا جدوں بیٹھدا نا تے کتے دی عادت ہوندی ہے کہ اپنے بازو اس طرح اگے کر لیندا ہے تے اپنے پاؤں بھی اگے کر کے بیٹھدا ہے ہمیشہ کتا جدوں بیٹھدا بازو بھی اگے تے اپنی لتاں تے بازو بھی تے اپنے پاؤں بھی اگے کر کے بیٹھدا ہے اللہ نے بالکل سیم نقشہ قرآن چ کتے دے بیٹھن دا فرمایا وَقَلْبُهُمْ بَاسِطٌ ذِرَاعَيْهِ بِالْوَصِيدِ انہاں دا کتا انہاں دے در تے بازو پھیلا کے بیٹھ گیا انج شاہ جی قبلہ حضور انج کتے نے دسیا کہ ولیاں دے بوئے آن والے جدوں بھی آیا جے آکڑ کے نہ آیا جے
دسیا ولی دے بوئے اکڑ کے نہیں آئی دا، ولی دے بوئے بازو پھیلا کے دے منگتے ہی بن کے آئی دا ہے۔ 6 مہینے بعد فرشتے آندے نے تے آ کے ولیاں دی کروٹ بدل جاندے نے کہ تیرے ولی تھک نہ جاون۔ سورج بھی گزردا ہے تے جدوں گھر دے دروازے تے او روشن دان دے سامنے آندا ہے تے سورج تھوڑا ہٹ کے گزردا ہے کہ تیرے ولیاں نو دھوپ نہ لگ جائے، ہٹ کے تھوڑا سورج گزردا ہے۔ 6 مہینے بعد فرشتے آ کے ولیاں دی کروٹ بدل جاندے نے تے جدوں ولیاں دی کروٹ بدل کے فرشتے گزرن لگدے نے جاندے جاندے کتے دی بھی کروٹ بدل جاندے نے۔ 309 سال کتا بھی ستا رہا تے ولی بھی اندر لیٹے رہے۔ امام غزالی رحمت اللہ علیہ نے 6 جانوران دا ذکر فرمایا کہ 6 جانور جنت چ جان گے۔ توجہ ہے جی؟ حالانکہ جانور جنت چ نہیں جان گے، جانورانو قیامت نو مٹی بنا دیتا جاوے گا۔ نبی پاک نے فرمایا اگر کسی بکری نے دوسری نو سنگ ماریا تو او دا بدلہ لے کے انہوں مٹی بنا دیتا جاوے گا۔ کافر جدو ویکھن گے نا کہ جانور مٹی بن گئے نہیں تے کافر ویکھ کے کہن گے یا لیتنی کنت ترابا، کاش اسی بھی اج مٹی بن جاندے۔ جانور مٹی بن جان گے، مگر امام غزالی نے 6 اور بعد مفسرین نے 9 اور اس تو زیادہ بھی مفسرین نے لکھے نے کہ جانور جنت جان گے۔ حضرت یونس علیہ السلام دی مچھلی، عیسیٰ علیہ السلام دا گھدا جدے تے سواری فرما دے سن، نبی پاک دی اونٹنی، حضرت ابراہیم علیہ السلام دا دمبا جڑا حضرت اسماعیل دی جگہ ذبح کیتا، حابیل تے قبیل والا او دمبا جڑا ذبح کیتا گیا، کئی جانور۔ اصحاب کہف دا کتا بھی یہ چ شمارے، ہن ذات دا کتا تے جاوے جنت چ۔ جنت جان لے 2 چیزاں تے بہت ضروری نے، ایک ایمان تے دوسرا عمل صالح۔ ذات دا کتا نہ پلے ایمان تے نہ نمازاں پڑھیاں تے نہ روزے رکھے نہ حج تے، مگر جاوے گا جنت چ۔ کیوں؟ تواڈے فیصل آباد ایک بہت بڑے خطیب گزرے نے، حضرت علامہ پیر سید افتخار الحسن شاہ زیدی رحمت اللہ علیہ، تاریخ چ بہت بڑے خطیب گزرے۔ آپ ایک دن فرماتے ہیں کہ تقریر ہے کہ میں ایک دن ٹرین وچ سفر کر رہا تے ٹکٹ لینا بھول گیا۔ آپ فرماتے ہیں ٹرین چل پئی تے مینوں خیال آیا کہ چیک کر ہن ٹکٹ چیک کردا آ رہا تے جی نے ٹکٹ پوچھ لی تے میرے کول کوئی نہیں تے یا تے 11 گنا جرمانہ ہو جائے گا یا گرفتار کرے گا تے یا ٹرین چ اتار دے گا۔ آپ فرماتے ہیں میں گھبرا گیا۔ زیدی صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں میں اس طرح کر کے ٹرین دے ڈبے جھاتی ماری تے میں ویکھیا تے او تے ایک سونا جا بابا بیٹھا، تے بابا کون ہے؟ تاجدار چورہ شریف، حضرت بابا جی پیر سید حیدر شاہ بادشاہ شہنشاہ رحمت اللہ علیہ، نال آپ دا خادم بیٹھا سی۔ چیک کر جدو آیا نا تے پیر سید افتخار الحسن شاہ زیدی فرما دے کہ مینوں نے آکھیا ٹکٹ تے میں آکھیا جی میں اونا نال ہاں، میں ادھر اشارہ کر کے آکھو میں نال ہاں۔ چیک کر جدو گیا نا حضرت بابا جی سید پیر سید حیدر شاہ بادشاہ رحمت اللہ علیہ دی بارگاہ تے آپ نو انہیں آکھیا جی ٹکٹ تے آپ نو 3 ٹکٹ چیک کرائے۔ چیک کرتے ٹر گیا پیر افتخار حسن شاہ زیدی فرماتے نے، میں اٹھ کے قریب آیا تے میں کہا بابا جی بندے تسی 200 تے ٹکٹ 3 وکائے۔ ہس کے فرمان لگے سانو پتہ سی کوئی بغیر ٹکٹ ہی آ جاندا، کوئی بغیر ٹکٹ ہی آ جاندا ہے۔ آپ اپنی تقریرہ جو کے فرماتے سنما دنیا تے آکھیا میں انہاں نال انہاں نے مینوں بچا لیا، قیامت نوں بھی میں انہاں دے نال انجی لگ جانا ہے۔ جے میں تے صبر چ جا کے ویکھیا جد لوگ ٹولیاں بنا کے جنت وال جان گے، اے کتا بھی جنت وال ٹردا جاوے گا۔ فرشتیاں نے جنت دے بوئے چ کھلار کے پوچھنا او ذات دیا کتیا جنت چ کدھر آ رہے ہیں؟ تے کتا آیا کہ گا جی میں کلا نہیں آیا، میں انہاں نال بھائی آجی بول لو چنگے رہ جو کہ میں اونا نالا کتا آکھے میں ولیاں نالا تے جائے جنت چھے تے جو ہوئے کملی والے تا غلام تے آکھے جی میں ولیاں تے ہاتھ رکھے بیعت کی تھی میں انہاں نالا وہ دو دخ چکی میں جا سکتا ہے۔ مولوی اشرف علی تھانوی دیوبندی اپنی کتاب جمال الاولیاء چ لکھے
کہندے شہر رباط دے اندر ایک اللہ دے ولی سن جنہ دا نام سی حضرت محمد بن علی بن محمد رحمت اللہ علیہ. آپ دا مرید افریقہ کاروبار کرن گیا تے فوت ہو گیا. گھر والے نو خبر ملی تے روندے مرشد دی بارگاہ چاہے تے عرض کی تھی حضور فوت ہو گیا تے دعا کرو دی لاش واپس آ جائے. انج کر کے اللہ دے ولی اکھ بند کی تھی مراقبہ کر کے فرما لگے جاؤ زندہ ہی آ جائے گا. تو سانا سبحان اللہ گھر جا کے ایک باری ضرور بولنی بھائی. دعا صدقے جاواں تہاڈی ٹھنڈی جی سبحان اللہ تو اے تے اج ہفتہ ہویا میں تانوں چھڈ کے نہیں گیا تے میں تانوں کوئی انج دا چھڈ کے گیا سا بھائی. مینوں نہیں پتا میرے بات تہاڈے نال کی بنی پر روند نہ مارو تو اونچا بولو سبحان اللہ. او میں رحیم یار کہاں گیا حضور میں آکھیا روند نہ مارو. ایک دوسرے نوں پوچھن لگ پے روند کی ہوندا تے تانوں تے پتہ تسی ماردے رہندے ہو. لہذا روند نہ مارو تے ہاتھ چاہ کے بولو سبحان اللہ. جڑا ہاتھ نہیں چکدا نال دا بندہ تھوڑا جا نو سہارا کراؤ تے او دا ہاتھ چک کے بولو سبحان اللہ. اللہ دے ولی نے اکھ بند کی تھی اتقوا فراست المؤمن فانه ينظر بنور اللہ. اے انج اکھ بند کی تھی وبصرہ الذی یبصر بہ تے اکھ اٹھا کے فرماوا لگے جاؤ زندہ ہی آ جائے گا. او 6 مہینے بعد زندہ ہی گھر آ گیا. گھر والے مرشد دی بارگاہ چلے مولوی اشرف علی تھانوی دیوبندی لکھ دن کہ گھر والے آ کے عرض کی تھی حضور اسا سنیا سی فوت ہو گیا تساں فرما زندہ ہی ہے. اے زندہ ہی آ گیا ہے. فرمایا جدو مردے دی خبر لے کے آئے سو میں اکھ بند کر کے خدا دی جنت چ چھاتی ماری. اے جنت چ کدھرے مینوں لبا ہی نہیں تے میں آکھیا جاؤ زندہ ہی آ جائے گا. تے گھر والے کہندے نے حضور ایک جاتی دوزخ چ بھی مار لیندے ہورے اوتھے لب جاندا. ہس کے فرما دے او چلیو ولی دا مرید ہوے دوزخ چ کیویں جا سکدا ہے. مرید ہوے ولی دا دوزخ چ کیویں جا سکدا سی. پتہ لگ گیا کتے دی نسبت ہوے تے جنت چ جاوے تے ہوے غلام ولی دا تے دوزخ چ کیویں جا سکدا. بیعت بڑی ضروری ہے. ولیاں دا سنگ بڑا ضروری ہے. او کسے بزرگ نے نا باہر مریداں چ بیٹھے تھے تے باہروں کسے دی آواز آئی کوئی مال تے پیا ویچدا سی. انہیں آکھیا سنگ ترے لے لو سنگ ترے لے لو سنگ ترے لے لو سنگ ترے. بابا جی چیخ مار کے بے ہوش ہو گئے. ہوش آیا تو مرید آ کے بابا جی تانوں کی آکھو. فرمایا کہ اندر سنگ ترے لے لو نہیں سنگ جڑے سنگ لگ جاندے نے تر جاندے نے. سنگ ترے لے لو جڑے کسے دے سنگ لا جان اوہی ہوئی. حضور تاجدار چورہ شریف فقر محمدی دا بادشاہ تے سلطان حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چورہ رحمت اللہ علیہ اے دریائے جہلم پار پہ کر دے کشتی چ بیٹھ کے. ایک کشتی چ آپ دے نال دو آپ دے خلفاء سن. ایک حضرت تاجدار باولی شریف حضرت خواجہ غلام محی الدین صاحب رحمت اللہ علیہ. ایک آپ دا درویش نال سی او دا نام سی حافظ مہر دین. حافظ مہر دین اکھت النبینا سی. جدو کشتی دریائے جہلم دے درمیان چ گئی نا تے حافظ مہر دین کہندا حضور دریا کنا کو ڈونگا ہوندا ہے. بابا جی سرکار ہنس کے فرمان لگے حافظہ آپ ہی چھال مار کے دیکھ لے. ان حکم بابا جی سرکار داوے غلام نے چھال کٹ ماری. خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے رون لگ پے. بابا جی حضور فرماندے نے تو کیوں رونا؟ عرض کیتی حضور ہوتے نبینا انہوں تیرنا کتے ہوندا ہے تے تواڈے آکھے چھال مار دیتی ڈوب کے مر جانا سو. ہنس کے فرمان لگے جدے آکھے چھال ماری انہیں کوئی ڈوبن دینا بھائی سانگ ترے. جدے آکھے چھال ماری انہیں کو ڈوبن دینا. کشتی دریا دے کنارے لگی کہ حافظ مہر دین سکم سکا کنارے کھلوتا ہے. خواجہ غلام محی الدین باولی بنے قریب گئے. فرما دینا حافظہ او تینوں تے تیرنا نہیں ہوندا تیرا دلوں بھی گلا نہیں آیا. تے حافظ مہر دین کیا لگا غلام فریدا یہ ڈوبن نہیں دیندے ہندے کامل پیر جنا. غلام فریدہ ڈوبن نہیں دیندے ہندے کامل پیر جنا دے نہیں ڈوبن دیندے. مینوں قسم رب محمد دی نہیں ڈوبن دیندے. نہیں غلام فریدہ ڈوبن نہیں دیندے ہندے کامل پیر جنا دے سنگ ترے
جیڑا بھی سنگ لگ جائے وہی تر جانا کو لگ کے تے ویکھے غوث پاک دا مہینہ میں عرض کردہ جمع نال نال تھوڑا تھوڑا دور غوث پاک رضی اللہ تعالیٰ ہوئے کہ دن نا جنگل چ گزرے تے چور نے نا توڑ کے تے آپ دا ہاتھ پکڑیا انہیں غوث پاک دا ہاتھ پڑیا آپ نے دوسرے ہاتھ نا او دا ہاتھ پڑ لیا اس طرح کر کے نا تے غوث پاک آسمان وال ویکھ کے کہندے نے ہونے نے ہاتھ میرا پھڑیا جے تے قیامت تک چھٹا نہ دیا جے ہاتھ نہ چھٹا دیا جے قیامت تک جیڑے بھی سنگ لگ جان ہوئی تر جاندے میں نے گالی یاد آگئی حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ نقشبندیاں دا عظیم تاجدار حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ اپنے ملفوظات جو فرماتے ہیں کہ بغداد شریف ہے جنا غوث پاک دے محلے دے دوسرے محلے تے محلے دے نال ایک پینڈ تے اس پینڈ چ ایک نوجوان تے گھر وچ بیٹھ کے پتہ کی پیا کہ اکھے ربا پیر تے میں پڑھنا کوئی تے پیر انہوں بنانا جڑا 5 ویلے دا نمازی ہوگا سائیں توکل شاہ امبالوی کہنے لگا کہ یا اللہ میں پیر او والا لینا ہے تے مرید او دا بننا ہے جڑا 5 ویلے دا نمازی بھی ہوئے تے پر وضو گھروں ہی کر کے جاوے انہیں اپنے ذہن چ ولایت دا کوئی اپنا ہی معیار بنا لیا سی صاحب تے پیا کہ ربا میں اس پیر دا مرید ہونا جڑا 5 ویلے نماز مسجد چ پڑھے پر وضو گھروں کر کے جاوے جے وضو گھروں نہ کر کے جاوے تے لوٹے چ پانی گھروں ہی لے کے جاوے صدقے جاواں تواڈے سبحان اللہ کہندے صدقے میں نے پتہ مست ہو گئے ہو پر شیخ سادی فرماتے ہیں اونٹ مستے آوے تے ایک من دی بجائے 2 من پار چک جاندا ہے تو انہوں تے چاہیے 2 باری سبحان اللہ بولو ایک بار دی جگہ انہیں ایک اپنے ذہن چاہ پی معیار مقرر کر لیا او ٹریا نا تے مرید مرشد دی تلاش چٹر دیا جاوے سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ غوث پاک دے نال دے محلے کو جلایا سی جڑا کپڑے بناتا سی کھڑیاں تے کپڑے بنتا سی ہے وہ نمازی سی مگر مسجد دی انتظامیہ نال زیادہ دی باندھی نہیں سی تے وضو گھروں ہی کر کے جاندا سی آج ہو گیا وہ لیٹ تے لوٹے چ پانی بھریا تے انہیں آکھیا آج مسجد چ وضو کران گے انہیں سوچیا سی کہ لوٹے دے وچ پانی لے کے جاوے تے لوٹی دی ٹوٹی دا منہ وی کعبے ول ہوے تے میں او دا مرید بننا ہے سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ او ادھر بغداد دی گلی چو جلایا کپڑے بنان والا مسجد وال لوٹا لے کے پہ جاوے تو قدرتی معاملہ او دی لوٹی دی ٹوٹی دا منہ میں کعبے وال او جدوں اس نوجوان دی نگاہ دے تے پئی نا تے دوڑ کے کہنے لگا بابا جی تسی کون ہو انہیں آکھیا بھائی تو کیوں پوچھنا انہیں آکھیا جی میں تہاڈا مرید ہاں بابے آکھیا بھائی میں جو لایا ہاں میں پیر نہیں تو کتھوں میرا مرید انہیں آکھیا جی تسی پیر ہے ہو یا نہیں تسی نماز پڑھن چلے ہو آخے جی یہ لوٹا پانی دا وضو جی یہ ٹوٹی دا منہ میں کعبے وال جی انہیں آکھیا پھر ولایت دیاں نشانیاں پوریاں میں تہاڈا مرید تو تسی میرے پیر ہو اور نوجوان جدو بہت کھیڑا کر گیا تے بابا جی انہوں پھڑیا تے آکھے چلا نماز پڑھنے تو پھر پیری مریدی کرنے ہاں اج ساڑیاں پیریاں مریدیاں دا حال بھی انہاں کی رہ گیا ویسے یہ تو انہوں پتہ ہی ہے میں سپینڈ نہیں پہنا ورنہ وقت درکار میں نے دیتے نوجوانوں اس بابے نے پکڑیا تے آکھیا نماز پڑھ کے گھر آنا تے گھر آ کے انہیں آکھیا بھائی تو کی چاہنے انہیں آکھیا جی میں تہاڈا مرید ہاں تسی میرے پیر ہو انہیں آکھیا چل پھر انج کرنے ہاں سارا دن کپڑے پیر تے مرید بناوا کران گے رات نو روٹی کھاواں گے تے سوواں گے مگر تیری ڈیوٹی یہ وے تو جنگل چ لکڑیاں لے کے آیا کری تے میں روٹیاں پکایا کراں گا کھاواں گے لکڑیاں بناواں گے تے بس پیری مریدی شروع نوجوان نے شاہ جی روز جانا تو انہیں لکڑیاں جنگل چو لے کے آنا تے ایسی ہو دی عقیدت پکی کہ راتانہ انہیں اپنے پیر دے نال کپڑے بنانے تے نالے رات نو انہیں لنگر کھا کے سو جانا سائیں توکل شاہ امبالوی فرماتے ہیں کہ دنوں لکڑیاں لے کے آ رہا تے ادھر حضور غوث پاک آ رہے ادھر سرکار غوث پاک رضی اللہ تعالیٰ حسنی حسینی سید ہوئے عبدالقادر جیلانی نام ہوئے ماں بھی ولیہ ہوئے تے امام حسین دی بیٹی ہوئے تے باپ بھی ولی ہوئے تے امام حسن دا پتر ہوئے غوث پاک اپنے ابو جی والوں حسنی سید سن تے امی والوں امام حسین دی اولاد چو حسینی سید سن اتھے آ کے حسنی تے حسینی اولاد دا نا ملاپ ہو گیا گیلانی سید
نجیب الطرفین سید جدوں انہیں حسن ویکھیا نا آ میرے وال ویکھیا جی وہ نوجوان نے سر تے لکڑیاں اٹھائیاں مگر انہیں اپنے کپڑے دا ایک کونا رکھیا چہرے تے گلی بدل گیا انہیں جدوں گلی بدلی تے غوث پاک دی نگاہ دے تے پے گئی تے جدے تے پے جے غوث پاک دی تے ولی دی نگاہ او دے تے دنوں پھر گئے نہ پھر اے حضرت شرکپور دا تاجدار میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ اثر دی نماز پڑھ کے بیٹھے تھے عبد مرید اپنا پتر لے کے کہنے لگا فتح محمد میرا پتر جی حافظ قرآن بھی بنایا پر نماز نہیں پڑھدا انہوں سمجھاؤ تے دے کو نظر کرو بابا جی ویکھ کے فرماندے لگے فتح محمد نماز نہیں پڑھدا کہنے لگا بابا جی میرا نا نماز سے دل نہیں لگدا فرما ذرا قریب ہو اس طرح کر کے نا اپنی شہادت دی انگلی دے دل تے رکھ کے تے فرما لگے چل جا دل لگیا کرے گا ان نہیں فرمایا جا دل لگیا کرے گا او دا انج دل لگیا کہ اثر دی نیت کر کے کھلوندا مغرب ہو جاندی ہے تے عشاء دی نیت کر کے کھلوندا فجر ہو جاندی ہے جدے تے ولی دی نگاہ پہ جائے تے جدے تے پیران دی پیر دی نگاہ پہ جائے غوث پاک دی نظر پہ گئی آپ نے مریداں نو فرمایا نو پکڑ کے لے آؤ انہوں پکڑ کے لے آئے غوث پاک نے فرمایا میرے سیدوں نے جی شک کوئی نہیں دنیا میں نو دیکھن نو ترس دی ہے تو میں نو ویکھ کے گلی بدل گیا انہیں ہاتھ جوڑ کے نگاہ جھکا کے عرض کی تھی بابا تو ہے بھی سید سونا بھی بڑا ہے پر میں کی کرا میں کسے اور پیر دا مرید ہوں میری عقیدت ایڈی پکی ہے کہ میں تینوں دو گھڑیاں اور ویکھ لیندا اپنا پیر چھڈ کے تیرا مرید بننا پے میں تے گلی اس تو بدلی ہے کہ میں پیر نہیں بدل سکدا غوث پاک پڑھ کے سینے لا کے فرمایا چل ادھر آ نہ مینوں پہلے دس تیرا پیر کون ہے انہیں آکھیا جی نال دے محلے او جڑا جلایا نہیں او میرا پیر ہے غوث پاک انج اکھ بند کر کے ویکھا فرمایا او تے ولی نہیں او تے پیر او ولی ہے ہی نہیں آپ نے فرمایا بیلیا بیٹا او تے ولی نہیں انہیں آکھیا بابا جی او ولی ہے یا نہیں پر میں دا مرید ہے ایسی ہو دی پکی عقیدت آئے تے مرید ماشاءاللہ اللہ بیلی نا دو کڑیا پیر صاحب نانا ملا تے فون پہ کر کے پیر جی جلدی باہر ہو میں جانا اس طرح ہی ہے نا تے جڑے آئے نا بابے دی یاد منامن حضرت نقش لسانی رحمت اللہ علیہ حضور میں اپنے سائیں لجپالہ کل سنے آپ فرما دیں میں اپنے بچپن حضرت پیر سید علی حسین شاہ صاحب رحمت اللہ علیہ زیارت کی تھی چورا شریف دی گلی تے آپ فرما دیں میں پوچھا حضور کدوں آئے ہو تے آپ فرمان لگے 19 دن ہو گئے نے چورا شریف آیا اجے سائیاں دی زیارت نہیں ہوئی تے میں یار دی گلی اندر طواف ہی کری جا رہا تو یار جڑے کھٹیاں کھٹ گئے وہ کھٹ گئے ہیں جی ادب کر کے مرشد خانے دا او تے ولی نہیں ہو تے پیر نہیں پر میں مرید ایسی ہو دی پکی عقیدت غوث پاک نے اس نوجوان نو پڑھ کے سینے دے نال لایا فرمایا ہوتے ولی نہیں پر تیری تے عقیدہ سچی ہے تو کیوں خالی رہے کوئی نگاہ کی تھی انہوں ولی بنا دیتا انہیں غوث پاک دے قدم پھڑ لائے کہن لگا لاجپالا کہ منوں دیتا ہی میرے پیر نو بھی دے دے غوث پاک نے اٹھا ہی نگاہ کی تھی او دے پیر نو بھی ولی بنایا فرمایا اسا ولایت کیڑی کدھر لین جانی ہے اسا تے دیوے نال دیوائی پالنا چلیے میاں محمد بخش دے دربار ہوتے کاش تسی سبحان اللہ بول دے تو میں لائے جاندہ ایک اور کوشش کرو والا سبحان اللہ دے عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینے قلب میرے اسی ولیہ کل کیوں جانے اب ملدہ کی قلب میرے تے جندرا وجیا تے کنجی سایاں ہاتھ تیرے نام خدا دے کھولی جندرا لو لگے دل میرے
میرے تے جندرا بجیا کنجی سائیاں ہاتھ تیرے میں نے گل یاد آگئی حضور نقش لسانی رحمت اللہ علیہ اے جڑے بابا جی حضور تشریف فرمانے نا انہاں دے دادا جان حضور جنہاں دی یاد مناون لئی اسی بیٹھے ہیں آپ دے نا آستانے تے بیٹھ کے تے جڑے خادم ہوندے نا نال او گلاں پہ کر دے ایک دوسرے نال تے گلاں کی پہ کر دے اسی تے بابا جی دے نوکراں تے خادماں تے بابا جی دی نوکری کرنے اسی تے پکے جنتی ہیں تے یہ جڑے ساڈے ماں باپ نے انہاں دا کی بنے گا وہ تے فوت ہو گئے دنیا تو تے انہاں دا کی بنے گا اساں تے بابا جی دے سائیاں تے غلاماں اسی تے جنتی ہاں تے انہاں دا پتہ نہیں کی بننا ساڈے ماں پہ پہلے دنیا تو ڈر گئے ادھر حضور نقش لسانی رحمت اللہ علیہ تشریف لائے فرمایا او بیلیو کی پہ گل کر دیو انہاں کہ جی سرکار گل پہ کرنے اسی تے مرید ہاں اسی تے بخشی ہیں تے ماپیاں دا کی بنے گا آپ نے ایک مرید نو خادم نو بلا کے فرمایا جو رات 2 رکعت نماز نفل پڑھ کے تے ماپیاں نو پیش کری مرید کہنا میں راتی 2 رکعت نفل پڑھے اپنی ماں دی رونی سال کر کے رہتے رات کہاں بچ رکھا ماں جنت دی سیراں پہ کر دیئے کہ میں اپنی ماں دے نال جنت وچ پیا پھرنا نوجوانوں جڑے لے اکھ کھلی سویرے آ کے خادم جدوں نقش لسانی دی بارگاہ دے اندر بیٹھے تے پیر نقش لسانی فرمان لگے او لوگوں دے لیے سارے جنت جا کے جنت ویکھنی ہے اے میرا خادم صدیق خواباں چ جنت پھردا رہندا اے خواباں چ جنت پھردا رہندا پھر لا چلا میاں صاحب دے دربار تے اونچا بولو یار موتی علی سرکار اونچا بولو میاں صاحب نے در رنگیں جو پیش کیتا فرما دینے مالی باغ دے بھائی مالی باغ دے راکھی کردہ پھل کچے آن یا پکے تے پیر مریداں دے سر تے رہندے ان نیتوں ہون جے سچے حضور نقش لسانی رحمت اللہ علیہ دے مرید بیٹھے تھے بابا جی نے ایک مرید نے بلا کے فرما دے ہوئے تو تہجد نہیں پڑھ دا تو تھی سبحان اللہ آج بڑی ڈلی فیصلہ آبادی اچھا بارش ہو گئی ہے مظہر محبوبی کہنا بارش ہو گئی جی گزارش ہے بھی کہ میں نے تے سائیاں دے لحاظ ہے بھائی میں تے تو انہوں نہیں آج جگہ سکتا کہ میں تے بابا جی دا لحاظ کر رہے ہیں پر تو انہوں میرا پتہ ہی ہے جب میں نے سائیاں جا سکھائی ہے سبحان اللہ کہلوان دی تو اسی آپ ہی بولی جو نہیں تے مگلی باری بدلہ فیصلہ بادی اور لے کے جانا میں ڈبل سبحان اللہ جانی ہے پھر تو اڈے سب صاحب بابا جی حضور فرما لگے بھائی تو تہجد نہیں پڑھتا حضور نقش لسانی فرمایا ولیاں دے در تو آنکھ کو جی ملتا جی میں چونکہ خاندانی غلامت تاجدار چورہ شریف دا میری تیسری نسل ہے الحمدللہ بلکہ چوتھی نسل شروع ہوئے تاجدار چورہ شریف دے غلام میرے کریمہ جدو مہربانی فرمائی تے میں نے خلافت عطا فرمائی نا سالانہ عرص مبارک چورہ شریف تو میں چند دن بعد خادم بن کے جدو حاضر ہویا نا آستانہ مبارک تے میں قدمہ مبارک دا بوسہ لے کے مرض کی تھی سائیں حضور ایڈی وڈی تاجدار چورہ شریف دی وہ دستار میرے سر تے رکھی ہے تے سائیں میں حکم فرماؤ میری ڈیوٹی کی ہے تے مسکرا کے فرمان لگے پہلی گل تے اے وینا باقی تینوں پردے چ کلیاں دساں گا مگر ایک گل یاد رکھی اگے 5 پڑھدا سا ہن 6 پڑھیا کر یعنی تہجد دی نماز بھی پڑھیا کر ہن تہجد لازم کر اپنے آپ کے پہلے یعنی ولیاں دے آستانے تے ڈیرے تو سب تو پہلی چیز اے ملدی ایمان دی پختگی عبادت دا شوق عشق رسول دیاں رمقاں سینیاں دے اندر حضرت نقش لسانی رحمت اللہ علیہ مرید نو فرمان لگے تو 5 نمازاں پڑھنا تہجد کیوں نہیں پڑھدا انہیں اٹکے نہ عرض کیتی حضور مینوں نا جاگ نہیں آوندی مینوں جاگ نہیں آوندی آپ نے فرمایا چل آیا کرے گی بس اینا ہی فرمایا ہے
وہ مرید میں کتاباں پڑھیا آپ دی سیرت دیاں کہ وہ کہندا اس دن تو لے کے اج تک ہر رات حضور نقش لسانی اٹھ کے میرا بازو پکڑ کے ہلا کے کہندے نے چل اٹھ تہجد پڑھ. پیر مریداں دے سر تے رہندے, پیر مریداں دے سر تے رہندے, او نیتوں ہون جے سچے. یہ تو بڑا پینڈا لمبا ہے نا. آؤ میں مقدی مقادمہ حضور خواجہ خواجگاں تاجدار نقش بند, حضور خواجہ خواجگاں حضرت خواجہ بہاؤالدین نقش بند بخاری رحمت اللہ علیہ اپنے بخارا شریف شہر تو ٹوڑے تھے. افغانستان دا شہر کابل, اتھے آپ تبلیغی دورے تے تشریف لکے آئے. بازار چو گزرے تھے, مریدہ نے حلقہ ارادت بنائے تھے زیارت پہ کر دے. اچانک ایک کافرہ دی چھوٹی جی بچی بازار چو دودھ لیون آئی تے انہیں ویکھیا رش, بچے رش ویکھ کے بول جاتے نے گھروں کام کڑے آئے سا. بچی ایک بابے نے پوچھ رہی بابا جی ایتھے کیے؟ بابا جی فرما بیٹی ساڑھے پیر آئے ہوئے نے. آجی میں آج تو آڑے پیر آئے ہوئے نے. بابا کہنے لگا ساڑھے پیر آئے ہوئے نے. بچی کافرہ دی انہوں نہیں پتا پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے. کہنے لگی بابا جی پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ ہے. بابا جی کہنے لگے آ پھر میں تینوں وکھاواں پیر کی ہوندہ ہے. انہیں اس طرح کر کے نہ حضرت خواجہ بہاؤالدین نقش بند بخاری والے اشارہ کیتا. بچی دی نگاہ جد ولی دے چہرے تے گئی نا تے اللہ دینا ادارو ذکر اللہ ولی او ہوندہ جنہوں ویکھئے تے خدا یاد آ جائے. بچی نے ویکھے ایڈا سونا بابا, او بابا جڑا دل تے نگاہ کرے تے اس میں اللہ ذات دل تے نقش کر دیتا ہے. لوگوں نے نقش بند کہندے نے, یہ دل تے اللہ لکھ دیتا ہے, اللہ لکھ دیتا ہے, اس میں ذات نقش کر دیتا ہے. بچی دوڑ کے بابے دے قدم پھڑ کے کہنے لگی بے ایڈیا سونے بابے آوے تو کون ہے؟ فرمایا دیئے میرا نا خواجہ نقش بند بخاری ہے تے میں بخارا شریف چو آیا تے حضور لوگ کیوں کٹھے نے؟ فرمایا میں نہ دا پیر آئے میرے مرید نے. تے بچی کافران دی کہنے لگی یہ پیر کی ہوندہ ہے تے مرید کی ہوندہ ہے. لو بھائی بابے نے ایک کوئی جملے چا سارا تصوف بیان کر دیتا. فرمایا دیئے جدو کسے دے مرید ہو جائیے نا پھر کدے اوکھا ڈاڈا ویلا آوے تے آواز ماریے تے پیر کم آ جاندے نے. بچی قدم پھڑ کے کہنے لگی بابا جی اوکھا ویلا تے آ جاندہ تے منوں بھی مرید نہیں بنا لیندے. خواجہ صاحب نے کلمہ پڑھا کے بچی نو بیعت کر کے فرمایا جا بیٹی کدے زندگی چ اوکھا ویلا آیا تے آواز ماری پھر اسی آ جاواں گے. بچی کلمہ پڑھ کے گھر گئی. انہیں کسے نو نہیں دسیا کہ میں کلمہ پڑھ کے آئی ہوں, میں مسلمان تے بیعت والی دی ہو کے آئی ہوں. بچی گھر چلی گئی تے خواجہ صاحب کابل شہر تو نکلے تے بخارا شریف واپس چلے گئے. جدو سائیں دی نظر سولی ہوئے تے رب عروج بڑے دیندہ ہے. بچی دے اتے کرم سائیاں دا ہویا تے بادشاہ دے محل نوکری مل گئی. اے پورے زمانے تے لوگ میں نے پوچھ دینے آسی صاحب تو سب بڑے تھوڑے وقت چے اینی شہرت پائی کتھوے مرتبے لائے؟ تے میں کہنا جدو سائیں دی نظر سولی ہوئے نا. میرے بچپن چ میرے سائیں لجپالا میرے والد گرامی نے جدو پیش کر کے میں آکھیا نا کہ حضورہ میرا پتر ہے تے میرے 3 پتر نے میرا دل کردہ اے حالیم بنے, اے میری مسند دا وارث بنے. تے میرے سائیں تاجدار چورا شریف میرے سر تے ہاتھ رکھے تے میرے والد صاحب نے آکھیا سی علامہ محمد لطیف آسی کیا تیرے پتر نو زمانہ ویکھے گا؟ سائیں دی نظر سولی ہوگے نا رب روج بڑے دیں دے. بچی نے چند دنہ چھ بادشاہ دے محل نوکری مل گئی. بچی چند دنہ چھ سارے نوکران دی سردار تے ہیڈ سرونٹ ہو گئی. باقی نوکران حسد کی تاکہ بعد چاہ کے سارے دی سردار ہوگی انہوں نوکری تو مزول کراؤ. بادشاہ دا ہیرے دا ہاتھ چوری کر کے بچی دا نام لگا دیتا. چھوٹیاں گوائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا تے بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی. بچی روے تے کرلاوے کہ میں چوری نہیں کی تھی تے سن دو ہی کوئی نہیں. جدو آیا نا سزا دا ویلا بچی دیا اکھیاں تے پٹی پان کے جدو محل دیا سیڑیاں چڑھاواں لگے نا اولادا تے دیاں والے بیٹھے ہو. بچی روندی تے کرلا کے کہندی میں چوری نہیں کی تھی. اچانک بچی نے جدو سیڑھی تے پہلی تے قدم رکھیا نا تے بچی نو بابا یاد آ گیا. بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے بلاوی تے پھر اسی آ جاواں گے. نوجوانوں بچی نے بخارے وال منہ کر لیا. رو کے کہنے لگی وے بابا ذرا جلدی آ جا. رو کے کہنے لگی بابا تو آکھیا سی بلائی میں آ جاواں گا. نالے سیڑھیاں چڑھ دیے نالے روندی ہے کہندی ہے بابا اج میری جان چلی آیا آ جاؤ. اے روندی نالے سیڑھیاں چڑھ دی کہندی ہے بابا تو آکھیا سی بلائی میں
بابا ایک باری آ جاؤ بچی روندی محل دیا سیڑھیاں تے آ گئی اجے بھی بابا نہیں آیا بچی چھت تے آ گئی اجے بھی بابا نہیں آیا انہیں چھت کھلو کی آواز ہماری کہنے لگی وے بابا ایک باری آ جاؤ جے ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ اجے بھی بابا نہیں آیا بچی نے آخری باری پکارے آیا آجا اجے بھی بابا نہیں آیا ظالمہ بچی نے چھت تو دکا مارے بچی زمین والے آ رہی انہیں آخری باری چیخ ماری کہنے لگی ہنتے آ جاؤ اجے بھی بابا نہیں آیا بچی چیخ مار کے بے ہوش ہو گئی جب زمین تے ڈگن لگی وہ زمین تے نہیں ڈگی کسے دے ہتھا نے چک لیا بچی نے پٹی کھول کے ویکھے اگے خواجہ بہاؤدی نقش بند کھڑے کہنے لگی وے بابا ایڈی جلدی بخاریوں کی میں آگے فرمان لگے نہیں دھیے تو مرید نہیں ہے میں پیرا کہ تو چبارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا زندہ باد سبحان اللہ تم مریدنی ہو کے تے چبارے تو آ سکنی ہے تے میں پیر ہو کے بخارے تو بھی آ سکنا ہوا پیر باہو نے فرمایا سہ کوہ تے میرا مرشد وسے منو وچ نگاہ دے رکھے ہو جم جم جیوے مرشد باہو جڑا لوں لوں دے وچ وسے بس وابتغو الیہ الوسیلہ جنہیں اللہ تک پہنچنا ہے اللہ قرآن جو فرما دا مرشد دا وسیلہ لے کے جنہ دا مرشد نہیں آج تاجداری علی پور سیدہ شریف لے کے تشریف آئے نے انہ دیو غلامی اختیار کرو تاکہ دنیا قبر تے حشر دے بلے ہو جامن میں صوفی منیر صاحب قبلہ خلیفہ صاحب نو مبارک بات حضری تبریک پیش کرنا اللہ تبارک و تعالی ساری حاضری قبول فرمائے سائن لجپالان دا سایہ اہل سنت و جماعت ہمیشہ سلامت آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین